فرمایا موت دے بعد ایک نوی حیاتی دے کے جس دن اپنی بارگاہ چ بلاواں گے اور حیاتی نوی عطا فرماواں گے اس دن تے بھی سلام ہوگی۔ اس آیت مبارکہ چ اللہ رب العزت نے 3 سلام فرمائے حضرت یحییٰ علیہ السلام دے متعلق۔ ارشاد فرمایا انہاں دی ولادت دے دن تے بھی سلام، انہاں دے موت دے دن تے بھی سلام، تے انہاں دی ساڈی بارگاہ چ جدوں دوبارہ پیش ہونا اس دن تے بھی سلام ہوگی۔ قرآن مجید دی اس آیت مبارکہ چ اللہ نے انہاں دے میلاد تے سلام آکھے۔ تو ادھا مطلب ہے کہ اگر یحییٰ علیہ السلام دے میلاد تے سلام ہو سکتا ہے تے کملی والے دے میلاد تے بدرجے اولا ثابت ہے۔ قرآن مجید دی ہر عظمت والی آیت دا پہلا مصداق تے کملی والے نا۔ قرآن مجید فرقان حمید اندر اللہ رب العزت نے انبیاء نو سلام آکھیا۔ ارشاد فرمایا وَسَلَامٌ عَلَىٰ إِبْرَاهِيمَ وَسَلَامٌ عَلَىٰ نُوحٍ فِي الْعَالَمِينَ وَسَلَامٌ عَلَىٰ إِلْيَاسِينَ۔ اللہ نے نام لے لے کے علیحدہ علیحدہ نبیوں نے سلام آکھیا تے جدو سارے نبیوں نے کٹھا سلام آکھیا فرمایا وَسَلَامٌ عَلَى الْمُرْسَلِينَ، فرمایا میرے سارے رسولہ تے سلام ہوئے۔ قرآن کملی والے تے نازل کیتا تے اس قرآن چو دیگر انبیاء تے سلام آکھیا پر کملی والے نو سلام ہی نہیں آکھیا۔ ایک بار بھی کملی والے دا نام لے کے قرآن چو سلام نہیں۔ یا اللہ دیگر انبیاء نو سلام کیا تے حضور نو جدے تے قرآن نازل کی تو اس محبوب نو سلام ہی نہیں آکھیا۔ فرمایا سونیاں تینو انج سلام نہیں کہنا، تینو سے تھج سجا کے دولہ بنا کے براق تے بٹھا کے عرشاں تے بلا کے سامنے بٹھا کے پھر کہاں گا السلام علیکہ ایہا النبی ورحمت اللہ وبرکاتہ، تینو تے سارے پروٹوکول دے کے پھر سلام کہاں گے۔ قرآن مجید کے اندر اللہ رب العزت نے انبیاء دا میلاد بیان کیتا۔ اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام دا میلاد تے انہاں دی پوری زندگی رب نے سورہ یوسف وچ نازل فرمائی اور ارشاد فرمایا نحن نقص علیک احسن القصص، آؤ تو انہوں سارے قصیاں چو سونا قصہ سنائیے۔ اللہ نے پھر حضرت یوسف علیہ السلام دا میلاد، انہاں دا بچپن، انہاں دا کنویں چ جانا، کنویں چ نکل کے مصر دا بادشاہ بننا، ساری حیات طیبہ بیان کی تھی۔ حضرت مریم علیہ السلام دا میلاد قرآن، حضرت عیسیٰ علیہ السلام دا میلاد قرآن، حضرت ابراہیم تے اسماعیل علیہ السلام دا میلاد قرآن، بلکہ حضرت یحییٰ علیہ السلام دے وَآتَيْنَاهُ الْحُكْمَ صَبِيًّا کہہ کہ رب نے پنگھوڑے دا ذکر بھی قرآن فرمایا۔ تو اتنیاں ہستیاں دا انبیاء اور غیر انبیاء دا میلاد اللہ نے قرآن چ بیان کیتا۔ تو ایک انج ہو سکتا ہے کہ انہاں دے میلاد تے اللہ قرآن چ بیان کرے تے جس محبوب تے قرآن نازل کرے او دا میلاد ہی بیان نہ کرے۔ حالانکہ قرآن تے کملی والے دی عظمت بیان کرنے واسطے نازل فرمایا۔ میاں صاحب فرماد نے زیراں زبراں شداں مداں سب شان تیری وچ آئیاں۔ محمد علی ظہوری قصوری نے آکھیا سی کہ میرا سارا ناتیہ دیوان ایک پاسے تے میاں محمد بخش دا کلہ شیر ایک پاسے۔ فرمایا زیراں زبراں شداں مداں سب شان تیری وچ آئیاں، آما لوکاں خبر نہ کائی خاصاں رمضہ پائیاں۔ گرامی قدر حضرات قرآن سارا میلاد رسول ہے۔ ہاں جے کوئی عشق رسول دی اینک لا کے پڑھے پھر یہدی بہی کثیرہ، تے جے کوئی بغض رسول دی اینک لا کے پڑھے پھر یدل بہی کثیرہ۔ قرآن ہدایت انہاں نے دیندہ جڑے مصطفیٰ دے عشق نال قرآن پڑھ دینے۔ پھر قرآن الف لام میم دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک اس سارا قرآن ایک مسلسل نات مصطفیٰ لگ دے۔ گرامی قدر حضرات صوفیاء بزرگان دین ارشاد فرما دنے گھر وچ پردہ دار عورت ہوئے نا، او دے سامنے جدوں کوئی غیر محرم آوے تے او عورت پردے چ چلی جاندی ہے، پر جدوں دا کوئی محرم آوے نا، او دا باپ، او دا خامن، او دا بیٹا، او دا بھائی، جدوں کوئی محرم آوے پھر او پردے تو باہر آ جاندی ہے۔ صوفیاء فرماندے نے اللہ دے راز بھی انجی پردہ دار عورت دی طرح نے، غیر محرم تے نہیں کھول دے تے محرمات کھول جاندے نے۔ غیر محرمات نہیں کھول دے، یہ محرمات کھول دے نے۔ جڑا غیر محرم ہے نا انہوں قرآن چو میلاد نظر نہیں آندا، تے جڑے محرم نے نا انہوں ہر آیت محمد دا میلاد نظری آندی ہے۔
کیونکہ انہوں تے راد خدا کھول دیندہ ہے، بے پردہ ہو جاندے نے انہوں تے قرآن دے راد، انہوں نے پھر حروف مقطعات دی سمجھ بھی آ جاندی ہے، اللہ انہوں تے راد کھول دیندہ ہے۔ تو قرآن ادو سمجھ آندہ جدو عشق رسول دے نال پڑھیا جائے، جدو ویکھو نا قرآن وچ اللہ نے فرمایا قد جاءکم من اللہ نور و کتاب مبین، فرمایا اسا تہاڈے کول نور بھیجیا نال کتاب بھیجی، کتاب پڑھی ادو جاندی ہے جدو نور ہوئے، نور دے بغیر کتاب پڑھی جاندی نہیں، بھئی اندھیرا ہوئے تے کتاب تے نہیں نہ پڑھی جاندی۔ اللہ نے صرف کتاب نہیں بھیجی، نور نال بھیجی ہے، تے صرف نور نہیں بھیجیا نال کتاب بھی دے کے بھیجی ہے۔ گرامی قدر حضرات، جے کوئی آکھے کہ اس نور تو مراد بھی کتاب ہے تے کتاب تو مراد بھی کتاب ہے، تے اسی یہ کہہ سکنے ہیں ہو سکتا ہے پھر نور تو مراد بھی کملی والا تے کتاب تو مراد بھی کملی والا ہے، پھر ابھی تو ہو سکتا ہے نا کہ دونوں تو مراد ہی کملی والا ہوئے۔ تو گرامی قدر حضرات، جب تک نور مصطفیٰ دی روشنی چ قرآن نہ پڑھیا جاوے، قرآن سمجھ نہیں آندا، یہ محرمات کھل دے، آما لوکاں خبر نہ کائی، خاصا رمضہ پائیاں، عام غیر محرم نے خاص محرم نے انہاں نو انہاں رازاں دی پتہ چل دے نے۔ قرآن مجید دی اس آیت وچ اللہ نے میلاد تے سلام آکھیا، کون ہے اندے والی جدو ساری رات جا کے عبادت کیتی تے پاؤں اقدس متورم ہو گئے، محبوب دکھے چ نہیں وکھے جاندے، تے محبوب ایڈا لاڈلا ہوئے جدے دم بدلے رب نے پوری کائنات بنائی۔ اللہ نے یار دے پاؤں دی سوجن ویکھی تے فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا، فرمایا اے مزمل دی بکل والیا ساری رات قیام نہ کریا کر، ادھی رات آرام کریا کر تے ادھی رات قیام کریا کر۔ اور رب جڑا مینوں تانوں کہندا یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ واصیلا، سانوں کہندا ذکرن کثیرا ذکرن کثیرا ذکرن کثیرا، یار دیواری آئی تے فرمایا قم اللیل الا قلیلا، سانوں کہندا بہتا کرو، یار نو کہندا تھوڑا کریا کر، تھوڑا کریا کر، ایسا یار دے لاڈ اٹھاندا ہے، بلکہ فرمایا تاہا ما انزلنا علیک القرآن لتشقا، اعلی حضرت والد مولانا نقی علی خان رحمت اللہ علیہ فرما دینے کہ تاہا حروف مقطعات چوئیں، اہل لغت نے تے اہل زبان نے ایدہ ترجمہ اہل کلام نے نہیں کیتا پر اہل عشق نے کیتا، فرما دینے حروف ابجد علم ابجد اندر حرف تا دے 9 عداد نے، ہا دے 5 عداد نے، 9 تے 5 میں لائیے 14 بن دے، تا ہا کہہ کے اللہ فرما دیا 14ویں رات چن منگو چمک دے چہرے والیا، فرما رہا ہے 14 طبق دیا مالک میرے محبوبہ، ما انزلنا علیک القرآن لتشقا، اسا قرآن اس واسطے نازل نہیں کیتا کہ تو مشکتاں جو پہ جائیں تے ساری رات جاگ کے اپنے پاؤں سجا لویں، فرمایا تو تے محبوب ساری رات نہ جاگیا کر، اتے ہن رب دا پیار سی، ہن کملی والے بھی انج ویکھیا تے اپنے پیار دا اظہار کیتا۔ پڑھا قرآن گل والا، میرا خیال ہے میں پہلی بار آیا ہوں، پہلی بار ہے جی، تے کو سبحان اللہ بھی جوڑ کے رکھی کہ کوئی نہ بھائی، انہیں نال تے میرا گزارا نہیں ہوندا بھائی، تھوڑا اور زور لگاؤ بلا، سٹیج والے انہاں کو صحیح نہیں بولیا جا رہے بھائی، اے جڑا بیلی ہاتھ نہیں نہ پہ چکدا گوڑا چھڑ کے نال دے بیلی دا ہاتھ پکڑو، اچھا کر کے نہیں اچھی سبحان اللہ کھو کہ مدینے آواز جاوے، سارے علماء امین فرمان میری دعا قبول ہو جائے، یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ کھے اگلا حاج اپنے ابو نال کر کے آوے، ہون جڑا ایس تو اچھا بولے رمضان شریف اپنی امی نال مدینے گزار کے آوے، یا اللہ جڑا ایس تو اچھا بولے اج رات سومیں خواب وچ کملی والا آوے، تے تیرا کی جاندہ جڑا ایس تو اچھا بولے جاگ دیا محفل چ سونے دا دیدار کرا دے، ہن کام ایتھے رکھیا جے، اور بیلیاں توڑے لی لنگر پکایا کہ نہیں، لائٹ تھوڑی ہے، ادھا کوئی سوچو بھائی، دو سپیکر چل رہے ہیں، چلو میں نیچے رکھ کے پڑھ لینا پر گزارا کر لو، ٹھیک ہے بند نہ ہو گئے۔ عارفان دے سلطان نے فرمایا بے
بسم اللہ اسم اللہ دا اے بھی گینا بھارا نال شفاعت اس سرور عالم چھوٹ سی عالم سارا حد بحد درود نبی تے جیندائیں اسارا میں قربان تنا تھی باہوں جنہ ملیا نبی سہارا. اتنا بڑا اجتماع ہزاراں نوجوان تے بزرگ تے شریف فرماؤ. اے تواڈی محفل چا ہون جڑا بندہ آخر تے آوے گا انہوں بیٹھن دی جگہ کتھے ملنی ہے؟ آخر تے نا بھئی جڑا آخر تے آوے انہوں جگہ بھی آخر تے مل دی ہے. اسی اس نبی دا میلاد نہ منائیے کہ آئے اسی ساری امتہ تو آخر وچ آؤں تے جنت وچ اساں سارے تو پہلے جانا ہے. میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا ہو. یہ اپنی قدر تے قیمت ویکھنی نا تے سویرے انج کریو کہ اٹھ کے نا تے کسے فروٹ والی ریڑی یا کسے دکان تے کھلو کے ویکھیو بھلا کو گا کہ انج دا بھی آندا ہے جڑا دکاندار نو کہے اے پیسے پورے لے لو تے تہاڈی دکان تے جنے گلے گلے کیلے نے او سارے مینوں دے دیو. کوئی آوے گا؟ کوئی انج دا بھی آوے گا جڑا آکھے اے دکان تے پیسے پورے لے لو تے سارا گلیا فروٹ مینوں دے دیو؟ نہیں نا. اسی 10 درجن کیلے لے لیے تے دکاندار وچ ایک گلیا کیلا پا دے وے تے اسی او کیلا دکاندار نو واپس کر کے کہنے میں پیسے پورے دیتے نے سودا کھرا لینا ہے. یار تو تے میں 10 درجن کیلیاں چ ایک گلیا کیلا قبول نہ کریے. او دا میلاد نہ منائیے جنہیں تیرے میرے ورگے سارے گلے سڑے چولی پا لینے آکھے آ گندے مندے منوں دے دے. میں کرم دی نگاہ کر کے انہاں نوں انج دا بنا دیواں گا کہ نبی بھی انہاں چ شامل ہوندیاں دعاواں کریا کرن گے. فرمایا میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا ہو. اسی سارے کٹھے ہو کے نا اے تو ہاڈے علاقے دے تھانے دار کول ٹر جائیے تے انہوں آکھی اسی گل والا دے بڑے معزز لوگ آئے ہیں ساڈے آکھے ایک قاتل چھوڑ دے. چھوڑے گا؟ بولو. اسی آکھے ساڈے آکھے ایک چور چھوڑ دے ایک ڈاکو چھوڑ دے. چھوڑے گا؟ نہیں نا. ایدہ مطلب اسی سارے رل کے تھانے دار تو ایک بندہ نہیں چھوڑا سکدے. او دا میلاد نہ منائیے جنہیں رب تو سارے گناہگار ہی چھڑا لینے نے. فرماتے نے نال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا ہو. بھئی چھوٹ سی عالم سارا ہو میں سارا ہو. ہو گیا جی گزارے جو گا کر دیو بس حضور دا میلاد بیان ہو گیا. ٹھیک کر لو تو میں تے آ گیا جی. میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا ہو. گرامی قدر حضرات اللہ نے قرآن میں بار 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 یار دا میلاد منایا تے یار دا بیان کیتا. پڑھا قرآن بھائی زور لگا کے بولو سبحان اللہ. آج میں شروع آیا جب میں لاہور جا کے ایک تقریر کرنی ہے کاری صاحب میں نو کہہ رہے سان کہ ایتھے 11 بجے آئے ہو تو اوتھے کتنے بجے جانا جائے. میں کہا میں نو 26 سال ہو گئے نے میں نو واری فجر ویلے دیں دے جدو سارے تھک جاندے نا پھر میری واری آندی ہے. پچھلے ہفتے میں ایک تقریر لاہور کی تھی وہ فجر دی اذان تو بعد کی تھی بیٹھے سن بیلی ہزاراں دی تعداد میری واری اینڈ تے آندی نا بھائی. تو میں قاری صاحب نے آکھیا سی کہ میں لاہور پہنچنا ہے بہرحال اوتھے انشاءاللہ میں ٹائم نال ہی پہنچ جاواں گا اپنے نال. تسی نہیں سبحان اللہ دے دیو کہ میرا لاہور تک گزارا ہو جاوے. اللہ نے ارشاد فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ.
پروردگار نے فرمایا قرآن مومن واسطے شفا بھی ہے، فرمایا برحمت للمؤمنین، قرآن مومن واسطے شفا بھی بن کے آیا۔ جدو قرآن دی باری آئی اللہ نے فرمایا رحمت للمؤمنین، جدو کملی والے دی باری آئی فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ، اپنے یار دی باری آئی فرمایا تینو عالمین واسطے رحمت بنا کے بھیجے آؤ، نوجوانوں گل بالا بالو قرب و جبار دے آنے والو، قرآن رحمت للمومنین ہے، کملی والا رحمت للعالمین ہے۔ جدوں 27ویں شب رمضان دیا دیئے اس دن سارے اپنے تے بیگانے جشن نزول قرآن منا دینے، کوئی نہیں پوچھدا کتھے لکھے آئے، پتہ چلیا کہ رحمت للمومنین دا جشن منانا جائز ہے، پھر رحمت للعالمین دا جشن منانا نہیں جائز، کہ رحمت للعالمین تے رحمت للمومنین دا جشن منایا جا سکتا ہے، پھر رحمت للعالمین دا جشن بھی منایا جا سکتا ہے۔ اللہ نے قرآن کے میلاد بیان کیتا فرمایا قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا هو خیر مما یجمعون۔ اللہ نے فرمایا کملی والے اعلان کر دیں، اللہ فرماتا جدو فضل تے رحمت ہو جا جشن منایا جے، حالانکہ قرآن دے اندر اللہ نے فرمایا ان اللہ لا یحب الفرحین، فرمایا منو جشن منان والے چنگے نہیں لگ دے، عرض کی تھی اللہ جے جشن منان والے پسند نہیں، اتے حکمن فرما رہے ہیں فلیفرحوا، جشن منایا جے، اللہ نے فرمایا انج منو جشن منان والے پسند اللہ نے فرمایا فضل تے رحمت کران تے جشن مناؤ۔ گل والا والے اور ذرا رب دے قرآن کو پوچھئے کہ یا اللہ فضل کیے تے رحمت کیے جدہ جشن منانا ہے۔ قرآن دی بہترین تفسیر اوہی ہوندی جڑی قرآن خود کرے۔ اللہ نے فرمایا فضل تے رحمت ہوئے تے جشن مناؤ۔ ہن آئیے سنیے قرآن فضل کیے رحمت کیے، اللہ نے رشاد فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا وبشر المؤمنین بأن لهم من اللہ فضلا کبیرہ۔ اللہ نے رشاد فرمایا کملی والے تینوں نبی بھی بنایا، تینوں شاہد تے مبشر تے نذیر بھی بنایا، تینوں داعی اللہ بھی بنایا، سراج منیرہ بھی بنایا۔ فرمایا ببشر المؤمنین، فرمایا ایمان والے مبارک ہوئے، عرض کی تیاں لکڑی گلدیوں مبارکہ پہ دینا ہے، فرمایا بھی ان لہم من اللہ فضلا کبیرہ، فرمایا تو آٹے کل میرا یار میرا بڑا فضل بن کے آگے آج اپنے یار دیواری آئی، فرمایا فضلا کبیرہ، فرمایا میرا سب تو بڑا فضل کملی والا، اپنی رحمت اشارہ اپنے یار بل فرمایا، فرمایا ذالک فضل اللہ یؤتیہ من
يشاء والله ذو الفضل العظیم. فرمایا آ کملی والا میرا فضل ہے. عرض کی تھی یا اللہ اسی تینوں فضل سمجھ دے رہے ہیں. فرمایا واللہ ذو الفضل. فرمایا میں تے فضلہ والا ماں فضل تے محمد ذات اپنے یار دے فضل دا ذکر فرمایا. فرمایا فلولا فضل اللہ علیکم ورحمتہ لکنتم من الخاسرین. فرمایا جے میرا یار میرا فضل بن کے نہ آیا تساں گھاٹے چ رہ جانا سی. پتہ چل گیا فضل کملی والا. عرض کی تھی یا اللہ رحمت کون ہے؟ فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین. فرمایا فضل بھی کملی والا میری رحمت بھی کملی والا. فرمایا فاذکروا نعمت اللہ علیکم اذ کنتم اعداء فألف بین قلوبکم فاصبحتم بنعمتہ اخوانا. فرمایا میرا فضل بھی کملی والا میری نعمت بھی کملی والا میری رحمت بھی کملی والا. الم تر الی الذین بدلوا نعمت اللہ کفرا. پتہ چل گیا نعمت بھی کملی والا رحمت بھی کملی والا. کملی والے آقا علیہ السلام نو اللہ نے نعمت بھی فرمایا فضل بھی فرمایا رحمت بھی فرمایا. عرض کی تھی یا اللہ کوئی اولاد نو فضل سمجھ دے کوئی مال نو فضل سمجھ دے کوئی کوٹھی تے کار نو فضل سمجھ دے. عرض کی تھی یا اللہ کوئی اولاد نو فضل سمجھ دے کوئی حسن نو فضل سمجھ دے کوئی شہرت نو فضل سمجھ دے. عرض کی تھی یا اللہ اپنے یار نو کیڑا فضل دے کے بھیجے آئی. فرمایا کملی والی آؤ کسے نو میں ایک فضل عطا کیتا کسے نو میں دو فضل عطا کیتے. فرمایا تینوں دے کے فضل نہیں بھیجی آؤ تینوں بنا کے انج دا فضل بھیجی ہے جدروں جدروں لنگ دا جاویں گا فضل کر دئی جاویں گا کر دئی جاویں. ان بے مرشدہ چوپر ویتے مرشد والا بولے سبحان اللہ. شاہ جی قبلہ بھی تشریف لے آئے. انہاں دے والد گرامی دے نال میرے سائیں لجپالاں دے بچپن جوانی بڑے پاس سارے کٹھے گزرے تے اے بڑا مشفق و مہربان خاندان ہے میرے تے. اللہ تعالیٰ عبدہ سایہ ہمیشہ سلامت رکھے. انہوں نے پڑھا قرآن پھر وکواری تھوڑا جا حوالہ بولو بار آواز نہیں جانی چاہیے. ہاتھ نہیں چکنا مت کہ کوئی شہید نہ ہو جائے. فرق ہوندہ جے لنگر پہلے کھواندہ تے بعد والے دا. اچھا بولو سبحان اللہ. تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہن جو ہو جاندہ ہے. تے جڑا پلے آئی حضور دے لنگر تے وہ بولے سبحان اللہ. میری ملت دے نوجوانوں اللہ نے فرمایا فضل تے رحمت کران تے جشن مناؤ. مولوی اشرف علی تھانوی دیوبندی نے اپنے گھر میلاد دی محفل کروائی. سبحان اللہ نہیں آکھی بھائی. میں کہ مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنے گھر میلاد دی محفل کرائی تھی. اس محفل وچ اے آیت پڑھی فلولا فضل اللہ علیکم ورحمتہ لکنتم من الخاسرین. تے آیت پڑھ کے انہوں نے آکھیا کہ اس آیت وچ فضل تے رحمت و مراد کملی والا ہے. اے دا مطلب ہے فضل کملی والا ہے رحمت کملی والا ہے. خود قرآن چلا کہندہ فضل تے رحمت ہوئے تے جشن مناؤ. یہ دا مطلب ہے آ جڑا گل والا چ بیٹھے سانو انہاں نوجواناں نہیں بٹھایا سانو تے رب دے قرآن نے بٹھایا. یہ تے اللہ دے قرآن نے بٹھایا. جدوں آئی نا بنی اسرائیل دی باری تے انہوں نے اللہ نے فرمایا یا بنی اسرائیل اذکروا نعمتی التی انعمت علیکم وانی فضلتکم علی العالمین. اللہ نے فرمایا او بنی اسرائیل او اولاد یعقوب او یہودیو یاد کرو میری نعمتوں. اذکروا نعمت اللہ اللہ دی نعمتہ یاد کرو. یا اللہ کیڑی نعمت؟ حضرت موسیٰ کلیم علیہ السلام نے اپنی امت نو فرمایا اللہ نے ویکھو تواڈے تے کنیاں نعمتاں کیتیاں. اس جعل فیکم انبیاء وجعلکم ملوکا. انہیں تواڈے چ نبی بھیجے. بعض روایات چاہتا اللہ نے 70,000 نبی بھیجے بنی اسرائیل. کنے
70,000 نبی بھیجے تے بادشاہ بھی بھیجے ملوک کا. مینوں سچی دسو وہ جنہ چو بادشاہ تے نبی آؤن وہ نعمت ہے تے جنہ چو کملی والا آوے وہ تسی بولے نہیں سبحان اللہ. پر انہوں نے آکھے اذکرو یاد کرو میریاں نعمتاں یاد کرو. جدو آئی نا ساڈی واری اتھے یاد نہیں آکھیا. فرمایا وا اما بنعمت ربک فحدث. فرمایا جدو میں نعمت دیواں تے چرچا کرو. تسی نہیں بولے میں کہہ چرچا کرو. بھائی یاد اس ویلے میں اپنی امی نو یاد پیا کرنا ابو نو یاد کرنا میں اپنے بڑے بھائی نو پیا یاد کرنا میں اپنے یار نو پیا یاد کرنا. تو انو پتہ لگا نہیں نہ کیوں یا تے دل چ بھی کر لئی دے یا تے دل چ بھی کر لئی دے. پر جدو کملی والے دی آئی نا واری اللہ فرمایا دل چ نہیں کرنا چرچا کرنا ہے. فرمایا یار دا چرچا کرنا ہے اتھے دل چ یاد نہیں کرنا صرف. فرمایا چرچا کر میرے یار دے میلاد دا. وَأَمَّا بِنِعْمَتِ رَبِّكَ فَحَدِّثْ. اتھے اذکرو نہیں آکھیا فرمایا فحدث یاد نہیں کرنا چرچا بھی کرنا میرے ماہی دا. کدے جھنڈیاں لگا کے کدے سٹیج سجا کے کدے جلوس نکال کے کدے محبوب تے درود و سلام پڑھ کے کدے یار دے میلاد منا کے انج گلی گلی چرچا کرنا کہ رحمتاں برتون والا. ان جیدے جیدے کھلایا تمہیں ہاتھ بلند کر کے لہرا کے مل کے سارے پڑھیے تے چرچا کریے رحمتاں برتون والا آ گیا. بھائی رحمتاں برتون والا آ گیا. اے رحمتاں برتون والا آ گیا. کہ سب نسینے لون والا. سارے نام بھی پڑھو سون تے ہن جندا چلدا میں گزارا کر ہی لواں گا. پر جے تسی میرے نال رل کے پڑھو تے گل ہور دی ہور ہو جانی ہے. جیڑا اپنی کمائی تے پھلدا ہاتھ نہیں میں رکھو تے جدا لنگر مدینے آوندا نا او انج کر کے انج ایتھے یاد رکھو. میں ویکھنا بلا کنے نہیں کھڑے کیتے. ایتھے یاد رکھو اکھیاں بند کر لو گنبد خضرا دا تصور کر لو جنوں حضور دی رحمت جو حصہ پیا ملدا نا او خاموش نہ رہے مل کے آکھے رحمتاں برتون والا آ گیا. اے رحمتاں برتون والا آ گیا. تے سب نسینے لون والا آ گیا. ایتھے ہی ہاتھ رکھ کے بلند آواز نہ تسی پڑھو تے میں سنا اچھی آواز نہ لے آکھو رحمتاں برتون والا. اے رحمتاں برتون والا آ گیا. اے سب نسینے لون والا آ گیا. اور کیوں ظہوری غم کرے تو حشر دا او تیرا بخشون والا آ گیا. او میرا بخشون والا آ گیا. قبر کے فرشتیاں سوال پوچھنے ما کنت تقول فی حق ھذا الرجل. میں تے کملی والے بلبے کے کہنے او میرا بخشون والا آ گیا. اے رحمتاں برتون والا آ گیا. تے سب نسینے لون والا آ گیا. بینات میں پڑھ رہے ہیں تے ملا دیئے نا بھئی مزید پڑھا تے الحمدللہ سارا قرآن آکھے میلاد مصطفیٰ. گرامی قدر حضرات اللہ نے پھر جدو اپنے ماہین و دنیا تے بھیجن دا ارادہ فرمایا نا
نبی کریم علیہ السلام دی امی دے بچپن دا ایک واقعہ سیرت حلبی اچ لکھیا ہے کہ آپ دے محلے دے اندر نا ایک عورت آندی ہے جدا نام ہے سودا بنت زہرا، رنگ کالا، اکھیاں نیلیاں، عرب دی بہت بڑی عالمہ، فاضلہ، کاہنہ، بہت بڑی نجومی عورت، ہاتھ دی لکیراں ویکھ کے تقدیراں دسدی ہے۔ اس عورت دے متعلق کتابہ چ لکھیا کہ جدو یہ پیدا ہوئی تے یہ ابو نو جا کے غلام نے دسیا کہ بیٹی پیدا ہوئی۔ وہ عرب دے جاہل باپ جڑے خوبصورت بیٹیاں نو بھی زندہ ہی دفن کر دے دے۔ انہیں سنیا کہ رنگ بھی کالا ہے، اکھیاں بھی نیلیاں، باپ نے سوچا منحوس بچی ہے، اپنے غلام نو کہنے لگا زندہ ہی دفن کر دے، میں نہیں ویکھنی۔ وہ غلام کہتا میں قبر بنا کے بچی وچ رکھی، جدو مٹی ڈالن لگا تے ہاتھ پہ غیبی تو آواز آئی نہ ماری۔ وہ غلام کہتا دائیں بائیں دیکھیا کوئی انسان نظری نہ آیا، اپنا وہم سمجھ کے دوبارہ دفن کرن لگا، مٹی ڈالن لگا، پھر آواز آئی نہ ماری۔ پھر ارد گرد دیکھیا کوئی نظری نہ آیا، تیسری مرتبہ جدو دفن کرن لگا تے آواز آئی نہ ماری، نہیں پالی جاندی تے رکھ جا اسی پال لواں گے۔ وہ غلام کہندا ہے کہ میں نے خیال آیا بچی کو نصیبہ والی۔ وہ غلام اس بچی نو گھر لے گئے، نو پال کے جوان کیتا، یہ بچی جوان ہو کے عرب دی کاہنہ، عالمہ، فاضلہ، بڑی مشہور تاریخ دے اندر عورت، عرب دی تاریخ دے اندر سودا بنت زہرا، ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دسدی، کدے کدے آندی ہے تے لوگ کتاراں چوں بچے لے کے کھلو جاندے۔ ایک دن سیدہ آمنہ پاک اپنی سہیلیاں نال گلی چ کھیل رہیاں تے آواز آئی سودا بنت زہرا آئی، لوگ کتاراں چ لے کے بچے کھلو گئے، سیدہ آمنہ بھی کھلو گئیاں۔ جدو سیدہ آمنہ پاک دی واری آئی نا تے ہاتھ دیاں لکیراں ویکھ کے پوچھ دیئے بچی کون ہے؟ لوگاں نے آکھا ہے وہب بن عبد مناف دی بیٹی آمنہ ہے۔ جملہ سنو کہنے لگی ہادہ النذیرہ او تلد النذیرہ، کہنے لگی میرا علم کہندہ ہے یہ بچی یا نبی بنے گی یا کسی نبی دی ماں بنے گی، یا آپ نبی یا کسی نبی دی ماں۔ نذیرہ وداعیاً الاللہ بإذنہ وسراجا منیرا۔ میری ملت نوجوانوں، اے مبشرم و نذیرہ دی جڑی پہچان ہے میرے رسول دیئے، انہیں آکھا یا آپ نذیرہ بنے گی یا کسی نذیر دی ماں بنے گی۔ سیدہ آمنہ نو بچپن چی ویکھ کے لوگ کہندے سن آمنہ کسی نبی دی ماں بنے گی، تیری میری ماں دے قدمہ تھلے جنت ہے تے جڑی کملی والے دی ماں ہوئے۔ میں اکثر شاہ جی علامہ صاحب مثال دینا، ساڑھے تسی بھی دیہاتی ہو، میں بھی دیہاتی بندہ، وڈیرہ جا بابا کوئی صبح ڈیرے تو دودھ لے کے آوے نا تے مائی نو پکڑا کے کہے کہ مائی کے اے دودھ کاڑ لو، تے مائی وڈیری پینڈ دی دودھ پکڑ کے نا تے او کی کر دیئے، پھر وہ جڑی کاڑ نہیں ہوندی نا جدے چو دودھ کاڑی دا برتن، انہوں 10 واری کلمہ پڑھ کے دھون دیئے۔ بابا پوچھے انہوں کیوں دھونی ہے کلمہ پڑھ پڑھتے؟ مائی کہندی دودھ رب دا نور ہوندہ ہے، جڑے پانڈے چ رکھنا درہ پاک کر کے رکھاں۔ گل والا والیو پنڈ دی مائی نو پتا دودھ رب دا نور ہے تے پانڈا پاک کر کے رکھنا ہے، رب نو نہیں سی پتا میں محمد دا نور کیڑی ماں چ رکھن لگا۔ اس رب نے اس ماں نو کنہ کو پاک بنایا ہوئے گا جدے وچ رب نے محمد دا نور رکھیا ہوئے گا۔ اجازت ہوئے تو اس ماں دی عظمت چ پہلے قرآن پڑھا، اے تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سی، تھوڑا ہو رہا بولو تو انہوں کدھر نظر نہ لگ جائے۔ ہاتھ چکو میں نے پتہ لگے میں نبی پاک دے جوندے جاگ دے نوکرے چو بیٹھا۔ اللہ نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل۔ پروردگار نے فرمایا اے او نبی تے رسول ہے جڑا النبی الامی۔ حضرت مفتی احمد یار خنینی گجراتی فرماندے نے امی چو نکلیا دا مانی مائے النبی الامی کہہ کہ اللہ نے فرمایا اے او نبی ہے جڑا ماں والا نبی ہے۔ عرض کی
کیتی اللہ سارے نبی ماما والے نے، ایک نبی عیسیٰ بھی ہے جدا باپ کوئی نہیں، ماں تے انہاں دی بھی ہے، سارے نبی ماما والے نے، پر کملی والے دی باری فرمایا النبی الامی، فرمایا اے ماں والا نبی ہے، یا اللہ انج تعارف کیوں کرایا؟ فرمایا جی میں نبیاں وچ محمد ورگا نبی کوئی نہیں، ماما وچ آمنہ ورگی ماں کوئی جدا نا ہی آمنہ۔ آمنہ دے تین معنی، آمنہ دا معنی ہے امن والی، آمنہ دا معنی ہے امانت والی، آمنہ دا معنی ہے ایمان والی۔ تے جدا نا ہی ایمان والی ہوئے جڑا او دے ایمان تے شک کرے او دے ایمان دے پلے کی رہ جاندہ ہے، جڑی ہوئے ایمان والی۔ نوجوان ادھر حضور دی امی جوان ہوئیاں تو ادھر حضور دے ابو جی جوان ہو گئے۔ نبی کریم علیہ السلام دے دادا جی فرما دے ایک رات طواف کعبہ کر کے میں حتیم کعبہ چ لیٹ گیا، فرما دے ادھی رات ڈھلی تے میری اکھ لگی تے ایک سونا جا بابا میرے خواب وچ آیا، آ کے کہنے لگا عبدالمطلب جدو صبح جاگ جاویں تے اپنے پتر عبداللہ نو لائے تے اتھے وہب بن عبد مناف دی بیٹی آمنہ جوان ہو گئی، اپنے پتر دا رشتہ جا کے آمنہ نال تہ کر کے آ۔ فرما دے بابا جی تسی کون ہو؟ فرمایا میرا نام ابراہیم خلیل اللہ ہے، جد الانبیاء 70,000 نبیاں دا دادا حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام تشریف لگے آئے۔ نبی کریم علیہ السلام دے دادا جی فرما دے میں صبح اٹھیا تے اپنے پتر عبداللہ نو نال لیا، مکہ دے عمراء رؤساء قریش دے سردار نئے تے ٹورے ٹورے حضور دے نانا جی حضرت وہب بن عبد مناف دے گھر آگے۔ یہ وہب تے وحیب دو بھائی سن، جڑے وحیب سن وڈے سن تے وہب چھوٹے، یہ جڑے وحیب سن نا وہ حضور دے دادا جی دے بچپن دے یار سن۔ نبی کریم علیہ السلام ہجرت تو بعد مدینے جڑے محلے حضرت ابو ایوب انصاری دے محلے بنو نجارے چڑھے نا، یہ حضور دے دادا جی دا نان کا محلہ سی۔ حضور دی جڑی پردادی سن نا حضرت سلمہ، یہ بچپن حضرت عبدالمطلب دے بچپن بیوہ ہو گئیاں تے پتر نو نال لیا تے نان کے لے گئیاں۔ حضرت عبدالمطلب بچپن اپنا سارا نان کے گزاریا تے نان کے جدو رہن دے سن ادو وحیب یار بنیا سی۔ ابراہیم علیہ السلام نے فرمایا اس وحیب دا چھوٹا بھائی وہب او دی بیٹی آمنہ نال پتر دا رشتہ طے کر کے آ۔ نبی کریم دے نانا جی نے جڑے ویلے جا کے دروازہ کھڑکایا، نبی کریم دے نانا جی باہر آئے بے کے عرب دے سردار آئے نے، کعبے دے متولی آئے نے، بڑی آہو بھگت کی تھی، خدمت توازو کی تھی۔ ادھی رات ویلے جڑے ویلے مکی تے مدنی کٹھے بہ گئے، نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لاجپالا کدھر آئے ہو؟ فرمایا آ میرا پتر عبداللہ ہے، پورے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں، میں سنیا تیری بیٹی آمنہ جوان ہے، اپنے پتر واسطے تیری بیٹی دا رشتہ لینے آیا ہوں۔ نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لاجپالا آمنہ اج بھی تو آڈی کل بھی تو آڈی۔ نبی کریم دے دادا جی نے فرمایا بیٹیاں دے رشتے انج نہیں کری دے، لوگ نوجوان دا کردار پوچھ دینے، او دا خاندان پوچھ دینے، او دا کاروبار پوچھ دینے، پوچھیا بھی کچھ نہیں بیٹی دا رشتہ بھی پیا دے نگاہ جھکا کے گزر دینے ادب دے نال۔ آپ فرما دیا جدو میں دلہن بن کے آئی تھے میں عبداللہ نو ویکھیا تے ایڈا سونا، تسی نہیں سبحان اللہ نہیں کہہ رہے، ایڈا سونا حجاز مقدس دا یوسف۔ حضرت علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ نے دو جگہ روایت لکھی ہے، فرما دینے جدو حضور دے ابو جی تے امی شادی ہوئی نا، اس دن عرب دیاں 300 تے ایک روایت 100 عورت مر گئی جڑی حضرت عبداللہ نے شادی کرنا چاندیا سن۔ سچی دسیو گل والا والیو جنہوں ویکھ کے بیبیاں انگلیاں کٹ رہنو سونا ہے تے جدے پیچھے 300 مر جان او کنا کو سونا ہوئے گا، وہ جدے پیچھے عرب دیاں 300 مر جاون او عبداللہ کنا کو سونا ہوئے گا۔ حضور دے ابو جی فرمان دے سن میں اونج بھی سونا ماں تھی اونج بھی سونا ماں، پوچھے اونج تھی اونج کی میں سونے ہو؟ فرمایا ایک ہاشمی اونج سونا، دوجا محمد دا نور متھے چ چمک دا اونج سونا ہونا۔ سید آمنہ پاک فرما دیاں ویکھے ایڈا سونا نوجوان
حضور دے ابو فرماندے جدوں میں آمینہ نو ویکھیا تے میں آکھیا عفت تے طہارت تے پاکیزگی دی تاجدار آمینہ اللہ نے میرے حصے چ رکھی سی، کاتب تقدیر نو کچھ ہور ہی منظور سی۔ نکاح نو 3 مہینے گزرے، حضور دے دادا جی ایک دن گھر آئے تے فرمایا عبداللہ تو میرے 10 پتراں تو چھوٹا ہے، چھوٹے لاڈلے ہوندے نے، پر ہن تو شادی شدہ بیٹا کو کاروبار نہ کریے۔ عرض کی تھی سر تسلیم خم جو مزاج یار میں آئے، عرض کی تھی بابا حاضر حکم کرو۔ فرمایا بیٹا او قافلہ تجارت دا تیار ہے، تسی ملک شام قافلہ لے جاؤ۔ تیار ہوئے تے سید آمینہ رون لگ پئیاں۔ حضرت عبداللہ نے فرمایا 1 مہینہ ملک شام جاندیا لگ دے، 1 آندیا لگ دے، 1 مہینہ میں ملک شام گزاراں گا، 3 مہینے بعد ملاقات ہوئے گی۔ سیدہ آمینہ نے روندیاں ودیا کیتا۔ قافلہ مکے تے ٹریا تے مدینے چوں گزر کے تے آپ نے شام جانا سی۔ خیال آیا سسرال بھی نے تے نانکے بھی نے، تھوڑے دن رک نہ جاواں۔ آپ رک گئے، قافلہ چلا گیا۔ اجے میں ساڑھے دور چ کرونا دی وبا پھیلی تو لوگ بخار نہ فوت ہو گئے، اس دور چ بھی بخار دی وبا پھیل گئی۔ آپ جدو مدینے رکے تھے آپ نو اتنا شدید بخار ہویا کہ اس بخار دی شدت نال 25 سال دی جوانی چ شادی تو 3 مہینے بعد حضرت عبداللہ مدینے فوت ہو گئے۔ مدینے والے مدینے قبر بنا کے تے مکے پیغام بھیج دیتا، جوان پتر وڈیرے پیوواں دے جنازے چک دے، پر جے کدے وڈیرے پیو نو جوان پتر دا جنازہ چکنا پہ جائے نا، وہ باپ جوندہ ہی مر جاندے۔ مکے پیغام پہنچیا تے حضور دے دادا جی دی کمر جھک گئی، لاڈلا ٹر گیا، مکے دی گلیاں چ کوہرام مچ گیا، پر سارے مکے چ فکر ہے کہ آمینہ نو کون دسے گا کہ تیرا عبداللہ ٹر گیا ہے۔ حضور دے دادا جی روندے گھر آئے، آکے سید آمینہ پاک دے سر اقدس تے ہاتھ رکھ کے فرماندے نے بیٹی آمینہ تو یہ صبر کری۔ سید آمینہ پاک فرما دیا کہ لے جا مونو آ رہا تے عرض کی تھی بابا کہاں صبر کرا۔ آپ نے فرمایا بیٹی جدیاں اڈیکا کرنی انہیں ہونا کوئی نہیں، ساڑھا عبداللہ دنیا تو ٹر گیا ہے۔ سیدہ آمینہ چیخ مار کے بیوشے ہو گئیاں، دنیں بھی روندیاں رات بھی روندیاں نہیں، آوازہ مار کے کہہ دیا عبداللہ کدھروں آ جا، اجے تے میں رج کے ویکھے آئی نہیں، دنیں بھی روندیاں رات بھی روندیاں نے، ٹر گئے نے دلدار دلا دے وطنوں چکے مہاراں اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدیارا۔ سیدہ آمینہ نے دن بھی رونا رات بھی رونا، ایک رات نبی کریم دے دادا جی نے روندیاں بیخ لیا، ادھی رات ویلے روندیاں کعبے چی آگئے، کعبے دا پردہ پھڑ کے عرض کی تھی کعبے والے آؤ نہ بڑیرہ ہو گیا صبر کر جاواں گیا، یا اللہ آمینہ جوان ہے روندی بیکھی نہیں جاندی، عرض کی تھی یا اللہ آمینہ نے کہ پتر دے دیں او دیاں بھی اکھیاں ٹھڈیاں ہو جان، میرے دل نو بھی سکون آ جائے۔ کعبے چی آواز آئی رونا، تو تے دعا دلان دا سکون پیا مانگنا ہے، اسائیں آمینہ نو پتر دینا ہے جیڑا دعا جہانا دا سکون ہوئے گا۔ ادھر نبی کریم دے دادا جی رو کے دعا کر رہے، ادھر سیدہ آمینہ فرما دیا رجب دے مہینے دی جمعے دی رات، فرما دیا ادھی رات ویلے روندیاں میری آنکھ لگے گئی، ایک سونا جا پاپا میرے خواب دے اندر آیا، کہنے لگا بیٹی آمینہ رویا نہ کر، فرما دیا بابا میرا عبداللہ بھی چھڑ گیا ہی، بابا کہنے لگا بیٹی رونا نہ تینوں مبارک دینا یا محمد ماں بنن والی ہیں۔ فرما دیا وے بابا تسی کون ہو، فرمایا بیٹی لوکی میں نو آدم آخ دینے، سیدہ آمینہ فرما دیا بابا تے چلا گیا، میں سویرے اٹھ کے اپنے بیڑے جی پھرنی ہوں، جیڑا پتھر میرے قدموں دے تھلے آندے میں نو چوب دائی نہیں، فرما دیا میں قدم رکھنی ہوں پتھر پگل کے موم بن جاندہ ہے، فرما دیا ہو رہا جا پتھرانوں کی ہو گیا، ایک نکا جا پتھر بول کے کہنے لگا آمینہ حیران نہ ہو اجے تے اسی پہ پگلنے آن، سونا یا لینا دے بڑیاں بڑیاں پگل جانا۔
نبی تسی آکھو گے آسی صاحب کدے پتھر بھی پگھلے نے پڑھا قرآن اللہ نے ارشاد فرما ثم قست قلوبکم من بعد ذلك فهي كالحجارة وإن من الحجارة لما يتفجر منه الأنهار وإن منها لما يشقق فيخرج منه الماء وإن منها لما يهبط من خشية الله لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله شمالی علاقے میں جاؤ نا کشمیر جاؤ مری جاؤ تو اتھے پتھراں چو پانی پیا نکلتا ہے چشمے جاری اللہ فرماتا وَإِنَّ مِنَ الْحِجَارَةِ لَمَا يَتَفَجَّرُ مِنْهُ الْأَنْهَارُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَشَّقَّقُ فَيَخْرُجُ مِنْهُ الْمَاءُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَهْبِطُ مِنْ خَشْيَةِ اللَّهِ چلو سوکھا کر کے سمجھا دے وہاں اللہ فرماتا وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ مِنَّا فَضْلًا يَا جِبَالُ أَوِّبِي مَعَهُ وَالطَّيْرُ وَأَلَنَّا لَهُ الْحَدِيدَ اللہ فرماتا سان داؤد تے فضل کیتا وہ لوہے نو ہاتھ لگا دینے تو لوہا پگل کے موم ہو جاندہ ہے سچی دسیو گل والا والیو جدے اتے رب فضل کرے وہ لوہے نو ہاتھ لگاوے تو لوہا پگل جاندہ ہے اس امی دے قدمہ تھلے پتھر نہ پگلن جدے ویچ خدا دا سارا فضل پہ وسد ہے جدے اتے فضل ہوئے او پگل آ سکتا ہے کہ جدے ویچ فضل ہوئے سبحان اللہ گھر جا کے بولے ہو آیا میں گل والے پہلی بارا پر میں اپنے تجربے دی بنیاد تے کہہ سکنا کہ تواڈے پنڈ سلوک بڑا کیونکہ ایک باری اگلے سبحان اللہ بول دے پھر ایک باری پچھلے بول دے پھر اے انہاں دا سا کڈاندے نے انہاں دا سا کڈاندے نے میں لڑان نہیں آیا اللہ تواڈا سلوک سلامت رکھے مینوں سلوک نہ سانجا سبحان اللہ بول کے وکھاؤ سارے اور اونچا بولو سبحان اللہ بے مرشد نال تے میں کدے بولیا ہی نہیں نہ میرا دل کردا ہے جدہ مرشد مولا علی ہے نا او بندہ بولو سبحان اللہ اور اچھا بولو سبحان اللہ اج گلا خراب ہو جائے صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا آخی راتی کملی والے دا میلاد سی میں سبحان اللہ کہندا رہا عقل قربان کم بپیش مصطفیٰ جد حضور دی گل آوے نا پھر آباد اولاد مال جان تن من دھن سب قربان کر دیا کرو پتھر پگل رہے پتھر پگل رہے پتھر پگل کے دسنا چاہتے ہیں او نبی آنے والا ہے او نبی آنے والا ہے او پتھراں تو کلمہ پڑا جاندہ ہے تے سکیاں کھجوراں پڑھو یا نہ پڑھو بھائی مرضی تو آڈی ہے کسے مائی وڈیری نے کسے ساڑی خاتون خانہ بہن نے کو کن وچ والی کو مندری کوئی کچھ بھی پہنے ہوئے نا سونے دا کو بندہ پہنے ہوئے تے کن گل جے نا تے سونا اتار کے رکھ دیں دیئے تے کہن دیئے پاٹھ پوے سونا جڑا کنہ نو کھاوے میرے بابا جی تاجدار چورے شریف فرمان دے ہوندے سان پاٹھ پوے او زبان ہو جڑی کملی والے دی نات ہی نہ پڑھے جڑی کھاوے تے کملی والے دا جڑا حضور دی تقسیم چو کھاوے تے حضور دی نات واری چپ روے کی کرنی ہو زبان پاٹھ پاوے پھر ہو زبان ہن جڑا کھاندا بھی حضور دا تے گاندا بھی حضور دا او بندہ ہاتھ کھڑے کرے دوویں ہاتھ اکھیاں بند کر کے نا او لہرا کے میرے نال مل کے پڑھیے او پتھراں تو کلمہ پڑا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا جاندا ہے او پتھراں تو کلمہ پڑا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا جاندا ہے اوڈ بے بیڑے ترا جاندا ہے اوڈ بے بیڑے
ترا جاندائے چل محشر دے میدان ویکھی ڈوبے بیڑے ترا جاندائے اسائی عباست ربک مقام محمودا او ڈوبے بیڑے ترا جاندائے او ڈوبے بیڑے ترا جاندائے او ڈوبے بیڑے ترا جاندائے تے گنگیاں تھی گلاں ترا جاندائے او گنگیاں تھی گلاں کرا جاندائے او پتھراں تو کلمے پڑا جاندائے تے سکیاں کھجوراں اگا جاندائے او ڈوبے بیڑے ترا جاندائے او ڈوبے بیڑے ترا جاندائے تے گنگیاں تھی گلاں کرا جاندائے او گنگیاں تھی گلاں کرا جاندائے او پتھراں دکل میں پڑا جاندائے تے سکیاں کھجوراں اگا جاندائے او نبی آن والا انہیں تے پتھراں دکل میں پڑا لڑ پتھر پہلے ہی پگل گئے تے آخرے بڑے بڑے پگل جائے گل سناواں تقریر تو انہوں پھر کدے سناواں گا تو انہوں میں سبحان اللہ سکھا جاواں گا حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ انیس الجلیس سے لکھ دینے کہ ایک دن ابو جال نے کعبے دے دروازے دے سامنے ایک کنواں کھو دیا او دا خیال ایسی کہ نبی کریم تہجد دی نماز پڑھنا من گے تے کھوچ ڈگ پہ من گے تے میں اتو پتھر مار کے کم ہی موقع دے وہاں پر وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے نور خدا ہے کفر کی حرکت پہ خندہ زن پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا کملی والے جدو کنویں دے قریب آئے نا تے گزرن لگے نا اندھیرے چوتے جبریل نے حضور دا ہاتھ عبداللہ والے پھاڑ کے نا تے کہندہ سونے ذرا سید عالم ادرو کے گزر گئے 8 دن حضور گزر دے رہے 8ویں دن ابو جال ڈگ پیا ساری برادری انہوں کڈن واسطے کٹھی ہوئی علامہ سیوطی فرما دے او اے انج کر کے ہاتھ نیواں کر دینے جنہ ہاتھ نیواں کر دینے انہیں کنواں نیواں ہو جاندہ انہیں لمبا جا رسا سٹیا او لمبا جا رسا جو اندر سٹ دے جاندے نے انہیں کنواں بھی گہرا ہوندہ جاندہ رسا اندر چلا گیا تو کنواں گہرا ہو گیا ایک چودھری بول کے کہنے لگا مڈیو رسا لمبا جا لے آؤ تے ابو جال کہنے لگا نہ لے آیا جے انہاں ہوئے کنواں نیواں ہو جاتے میں زمین دی تحت و سرات پتالے چینا چلا جاؤں چودھری آواز دے کے کہنے لگے چودھری جی کڑنا کیوں ہے پتھر ہے پر آجو پگل گیا کہنے لگا میں نوں کڑنا جے تے جاؤ کوئی محمد نو بلا کے لے آؤ برادری میرے آقا دی بارگاہ چاہیے میں تیری رحمت صدقے میرے نبی نال ٹور پہ کنویں دے کنارے جا کے اس طرح کر کے یہ دلہ والا ہاتھ نیواں کیتا تے ابو جال نے چوک کے باہر کڑیا علامہ سیوطی تھے تڑپ کے فرماندے نے کملی والے دیا غلامہ اپنے نصیباں تے ناز نہیں کردا جڑا نبی ابو جال ورگے دشمن نو کھوچ نہیں رہن دیندا غلاماں نو دوزخ وچ کدوں رہن دین لگا او غلاماں نو کو دوزخ ہی رہن دے گا او پتھراں تو کلمے پڑا جاندا ہے تے سکیاں کھجوراں پڑا جاندا ہے پتھر کہنے لگے جتے بڑے بڑے پگلن گے پتھر بھی سخت ہے پر ثم قسات قلوبکم من بعد ذالک فہی کالحجارہ او اشد قسوا اللہ فرماتا کچھ دل پتھراں نالوں بھی بہتے سخت ہیں یہ او سن جڑے حضور نو ویکھ کے پگل گئے
وہ بھی پتھر سن پر پگھل گئے. گرامی قدر سیدہ آمنہ پاک فرما دیا نے سونا میرے شک میں اطہر دے اندر آیا. عجیب منظر ویکھنی کہ میں پتھر کو گزرنی تے آواز آؤں دی السلام علیک یا ام رسول اللہ. اے رسول اللہ دی امی سلام ہوئے. لوگ کہندے نے 40 سال بعد وہی آئی تے نبی نو پتہ لگا میں نبی ہاں. او چلیا تو کہنا نبی نو پتہ نہیں سی میں نبی ہاں. چلیا جے تے نبی آیا نہیں پتھراں نو پتہ ہے رسول دی ماں ہے تے رسول نو نہیں پتہ میں رسول ہاں. آجے تے رسول آئے ہی نہیں. پتھراں نو پتہ ہے نبی دی ماں ہے تاکہ نبی نو نہیں سی پتہ میں نبی ہاں. پتھر کہندے نے السلام علیک یا ام رسول اللہ. اے رسول اللہ دی امی سلام ہوئے. آپ ارشاد فرما دی ایک سفید رنگ دا پرندہ آندہ ہے. مولوی ابراہیم دہلوی نے لکھیا کہندے کہ پرندہ آندہ ہے تے سیدہ آمنہ فرما دیا سارا دن ادھر پرندے دی ڈار ہے تے میرے سینے دے سامنے اڑدا رہندا ہے. شام ہوندی ہے تو پرندہ غائب ہو جاندا ہے اگلے دن پھر آ جاندا ہے. آپ فرما دیا ولادت تک وہ پرندہ ہوندا رہا. مولوی ابراہیم دہلوی کہندے کہ او پرندے نہیں سن اصل چو خدا دی رحمت دے فرشتے سن. آندے کیوں نہیں؟ رات لائٹ چلی جائے نا تے اندھیرا ہوئے نا تے اسی موبائل دی ٹارچ بال لینے پر جدو ٹارچ نہیں سی نا جڑے چٹیاں داڑیاں والے بزرگ نے انہوں نے پوچھ لو کہ رات نو مسافر جدو سفر کردے سن نا تے او چن ول ویکھدے سن یعنی چاند دی روشنی چ چلدے سن قافلے رات نو. تے جے چن پچھلیاں راتاں دا ہوندا سی تے ساری رات پھر چن نہیں سی چڑھدا تے پھر قافلے بار بار آسمان ول ویکھدے سن کدو چن چڑھے تے کدو سفر شروع کریے کدو چن چڑھے تے کدو روشنی ہوئے. مولوی ابراہیم دہلوی کہندا ہے کہ کفر دا اندھیرا ہو گیا تے دنیا پھر سیدہ آمنہ نو ویکھن آوندی سی کدو چن چڑھنا ہے کدو آمنہ دا چن کدو چڑھنا ہے. پھر سارے بے بے کے آندے نے چن چڑھیا آمنہ جنوں جنوں خوشیاں چڑھیاں نے ہاتھ بلند کر کے مل کے میرے نال بلند آواز نال پڑھو چن چڑھیا آمنہ دے لال دا. بھئی چن چڑھیا آمنہ دے اے چن چڑھیا آمنہ دے لال دا. مک گئیاں دنیا تو راتاں کالیاں اے نوری مکھڑا نال زلفاں کالیاں صدقے باری جان ویکھن والیاں اور چن چڑھیا دے لال دا تے مک گئیاں دنیا تو راتاں کالیاں. مک گئیاں دنیا تو راتاں کالیاں. پھر فرما دیاں 12 ربیع الاول دی رات آئی سوموار دا دہاڑا تے ویلا او آیا جدے تے رب سلام کردے. فرما دیا اس رات نبی پاک دے دادا جی اپنے پتران نو نال لے کے دیوار کعبہ بنا رہے. کعبے دی ایک دیوار شکستہ ہو گئی تے پتران نو کعبے دی دیوار بنا رہے تے نال لے گئے. آپ فرما دیا میں گھر وچ کر لی سا. ہن اے نہ کوئی سمجھے کہ اورے عورت نو گھر کلے چھڑ گئے. نہیں کعبہ کیڑا دور سی. اے جنہ ویکھیا انہاں نے پوچھ لو جنہ نہیں ویکھیا رب ساڈے سارے دے نصیب وچ کرے تے بار بار کرے. آج بھی بیت اللہ شریف جو صفا مروہ والے دروازے جو باہر نکلی تے سامنے او مکان نظری آندا جتھے حضور دی ولادت ہوئی او جتھے آج کل لائبریری ہے سامنے حضور دی ولادت دا گھر. اے دا مطلب ہے کہ ادھر بیت اللہ تے گوانڈ عبداللہ ادھر بیت اللہ تے گوانڈ عبداللہ تے عبداللہ دے گھر ولادت ہوئی. سید آمنہ پاک فرما دیا نے کہ میں رون لگ پئی کہ ولادت دا وقت آگئے تے خدمت لی کوئی عورت ہی نہیں. آپ فرما دیا میں رون لگی 4 عورتاں میرے کمرے چ ظاہر ہوئیاں سارے تو وڈیری کہن لگی آمنہ روئی نہ میں آدم دی بیوی حوا آئیاں
دوسری کہن لگی میں ابراہیم دی بیوی سارا واں تیسری کہن لگی میں فرعون دی بیوی آسیہ واں چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم واں میں پوچھنیاں نہیں کدھر آئیاں ہو کہن لگیاں مقدرہ تے ناد کرنیاں واں محمدیاں دائیاں بن کے آئیاں واں فرما دیاں چارے عورتاں میرے ارد گرد بیٹھ گئیاں تے کملی والا نور بن کے میری گودی چاہ گیا آپ فرما دیاں کملی والا آیا میں بیکھیا نور ازلی کیا میں کیا غائب اندھیرا ہو گیا اے نور ازلی کیا میں کیا غائب اندھیرا ہو گیا ساڈا کملی والا آ گیا ہر تھاں سویرا بھائی انج نہیں ہاتھ بلند کر کے میرے نال مل کے میلاد پڑھیا جے کملی والا آ گیا ہر تھاں سویرا ہو گیا جے کو پوچھے لائٹیں کیوں کرائی اسٹیج کیوں بنایا شاہ جی نو کیوں بلایا علماء نو کیوں بلایا لنگر کیوں پکایا محفل کیوں کرائی کوئی جواب نہیں دینا بس کہنا ساڈا کملی والا آ گیا ہر تھاں سویرا ہو گیا اے کملی والا ہر تھاں سویرا ہو گیا ساڈا کملی والا آ گیا ہر تھاں سویرا ہو گیا میرے میرے کہنے ایک سیکنڈ لئے صرف اکھ بند کر کے نہ تے اپنے اپنے اندر جھاتی مارو جے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے تے سچی دسی ہو ایمان والی ہوا جڑا تواڈے تے میرے اندر سویرا ہے کملی والے دا نہیں تے ہور کے دا ہے یہ اندر تیرے میرے ایمان دا نور کملی والے دا ہی ہے تو پھر اسی کیوں نہ آکھیے کملی والا آ گیا ہر تھاں سویرا اب باطن تے ظاہر چے جتنا سویرا ہے ساری رب نے محمد حسن دی زکاة ونڈی ہوئی ہے اس زکاة مصطفیٰ دے حسن دی حضرت آمینہ پاک فرما دی حضور آئے تے آؤں سجدہ کیتا کن لا کے سنیا تے آواز رب حبلی امتی آؤں امت نو یاد کیتا تے امتی کلمہ پڑھ کے کہندہ ہے نبی دا ملاد کتھے لکھے کتنا بدبخت امتی ہے کیوں پوچھتا ہے نبی دا ملاد کتھے لکھے نبی نے آؤں سجدہ کیتا گلوالا دے نوجوانوں تے بزرگوں اج امت نے ملاد دا لنگر بھی یاد رکھیا ہے محفل بھی یاد رکھی ہے جھنڈیاں بھی یاد رکھیاں لائٹنگ بھی یاد رکھی امت نے جلوس بھی یاد رکھیا نبی دا سجدہ بھول گئے سانو سارا کچھ یاد ہے سجدہ بھول گئے ملاد لب لبابے وے کہ جڑا کملی والے آؤندے سجدہ کیتا نا ملادی اصل ہوئے جڑا اللہ نو سجدہ کرے جڑا 5 وقت نماز بھی پڑھے اصل ملاد منامن دا حق تے وہ ادا پہ کر دے کہ جڑا ملاد تے اے وعدہ کرے کہ یا اللہ سورت دا ذکر میں کیتا ہے سیرت عمل دی توفیق تو عطا کر دے ظاہر اسی سنوار لینے ہیں باطن تو سنوار دے ملاد بھی مناؤ تے حضور دے سجدے نو بھی یاد رکھیو تے 5 وقت نماز دا اللہ نال عہد کرو کہ یا اللہ میں نو توفیق عطا فرما میں اس رسول اللہ دے سجدے دی سنت نو پورا کراں تے تیرا فرض ادا کراں اعلیٰ حضرت فاضل بریلی نے فرمایا کہ پہلے سجدہ پہ روز ازل سے درود یادگاری امت پہ لاکھوں سلام وہ پہلا سجدہ کتنا اہم ہے کہ امت نو سبق دیتا کہ ملاد آوے کہ سجدے بھی کرے آجے تو
تو اپنے دل وچ عہد کرو کہ میں حضور دا میلاد مناواں گا، گج وج کے مناواں گا، تے نال حضور دی سنت سمجھ کے تے رب دا فرض سمجھ کے پنج گانا نماز بھی ضرور ادا کراں گا۔ میں اج دی محفل دی نکاح تے تمام بیلیاں نوں میں انہاں سنگیاں نوں میں ہدیہ تبریک پیش کرنا۔ حضرت صاحب قبلہ، شاہ جی قبلہ، علامہ صاحب، تمام علماء کرام، اللہ اقبال بلند فرمائے، عمر خضری عطا فرمائے، انہاں دے سائے سلامت رکھے۔ اللہ رب العزت نویڑیاں تے بنیریاں تے ڈیریاں نو سید ہزارہ پاک دے بیڑے دا صدقہ باد و شاد رکھے۔ آمین و آخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔